تھے کہ شاہ نواز صاحب ہمیں مکے اور مدینے کی یاد تازہ کروا رہے تھے۔ اللہ تعالی ہم سب کو مکے اور مدینے کی حاضری نصیب فرمائے۔ اب میں بلا تاخیر دعوت دیتا ہوں حضرت مولانا حافظ یوسف مسعود صاحب کو۔ ربی شرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاہا ونفس وما سواہا فألہمہا فجورہا وتقواہا قد افلح من زکاہا وقد خاب من دساہا۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم اور کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے۔ علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کلا رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدی ہے؟ پھر خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی ہے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ رمضان دے 9 روزے مکمل ہو گئے، صبح انشاءاللہ 10واں روزہ ہے، پہلا داکا صبح ختم ہو جانا۔ اگلے دن دی گل سی، کہہ رہے ساں رمضان آ رہے ہے، 2-4 دن ہور نگے پھر تہاں کہنا ہے رمضان جا رہے ہے۔ 10 روزیاں دا پتہ نہیں چلیا کنی تیزی نہ گزر گئے۔ اس رمضان دے روزیاں تو ہی سانو سبق حاصل کرنا چاہیے کہ جس طرح رمضان دے روزے بڑی تیزی نہ گزر گئے، اس طرح ساڈی زندگی دے ایام بھی بڑی تیزی نہ گزر رہے ہیں۔ لیکن اسی اس بات تو بے خبر ہاں، ساڈا وہی طریقہ کار ہے، رمضان چ کوئی 4 دن بعد آ گئے، بعد چ پھر پورا سال اویں چلنا ہے جس ڈگر تے ہی چلنے پے۔ رمضان چ جھوٹ نہیں بولنا جی روزہ رکھیا ہے، رمضان چ گال نہیں کڈنی روزہ رکھیا ہے۔ کئی روزہ رکھ کے بھی جھوٹ بولی جاندے نے، گالاں بھی کڈی جاندے نے، بول دے نہیں، سارے کام ہی کری جاندے، لیکن انہاں نوں سوائے بھوک تو پیاس تو کچھ نہیں لبدا کہ روزے دا فلسفہ، روزے دا محور ہے تقوی۔ جس روزے تقوی نہیں، اللہ نو وہ عبادت قابل قبول نہیں۔ دنیا دیاں جنیاں عبادات نے نا، ساریاں عبادات دا محور اور مرکز ہے تقوی۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منہما رجالا۔ سورہ نساء چلا گئی، یا ایھا الناس اعبدوا ربکم الذی،
والذین من قبلکم لعلکم تتقون، اے دنیا والو اللہ دی عبادت کرو، دنیا دے لوگو جس طرح پہلے لوگاں نے عبادت کی تھی، اور عبادت دا مطلوب اور مقصود ہے تقوی، لعلکم تتقون، تاکہ متقی بن جاؤ۔ قربانی دی واری آئی، لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی، قربانی 1 کروڑ دی کرنا ہے، 2 کروڑ دی کرنا ہے، اگر اس قربانی چ تقوی نہیں تے اللہ نے مینوں تیریاں قربانیاں دا گوشت تے خون نہیں چاہیدا، بلکہ تیرے دل دا تقوی چاہیدا ہے۔ اللہ لے جائے حج عمرے واسطے، آمین کہہ دے، او دے خزانے کو کمی۔ اتھے بھی اللہ نے کہا وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى، زادے راہ لے کے جاؤ، لیکن دنیا دا سب تو بہترین زادے راہ کی ہے، وہ تھوڑے دل دا تقوی ہے۔ تو میں بات یہ کرنا چاہنا، وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ، تقوی دا لباس پالو تھوڑے واسطے بہتر ہے۔ تقوی ہے کی خلی الذنوب صغیرہا و کبیرہا ذاک التقیٰ، چھوٹے بڑے گناہ تو بچنا، یہ دا نا تقوی ہے۔ جیڑا انسان آندہ ہے، کئی بندے فلاسفر ہوندے نے نا، وہ آندے نے چھوٹے چھوٹے گناہ کر لو، انہیں وضو کران گے جاندے نہیں لبنے۔ کئی لوگ کہندے یہ بھی ذہن ہے بھی نماز پڑھنی ہے تے گناہ جاندے نہیں لبنے، پتہ ہے کہ گناہ کرن تو بعد انہیں وضو بھی کرن دینا ہے کہ نہیں۔ دنیا دے اندر اے موبائل ہے نا یا میکرا فون ہے، انہیں بنان والے نے کہہ دی وارنٹی 1 سال ہے 2 سال ہے، جیڑا چیز بنا رہا ہے اس چیز دی وارنٹی ہے، جیڑا بنا رہا ہے او دی وارنٹی کو نہیں، نہ وارنٹی ہے تے نہ گارنٹی ہے۔ اوے گول گپے ہو دائیو رام نہ تھلے آگے عبداللہ۔ تو میں بات کر رہا ہوں کہ انسان دی نہ وارنٹی ہے تے نہ اچھی بولو گارنٹی ہے۔ کوئی انسان نہیں یہ گل کہہ سکتا کہ میں اتنے سال زندہ رہنا ہے جی، کو پتہ ہی کوئی نہیں، جیڑا سا اندر ٹر گیا ہے باہر بھی ہونا ہے کہ نہیں۔ آمینہ دے لال بیٹھے آقا فرماندے نے صحابیوں موت نو کنا یاد کر دیو، کوئی صحابی کہنے لگا میں بھی کم کرنا ہے، میں وہ بھی کرنا ہے، میں بھی کرنا ہے، فرمایا لمیاں گلاں کر دے ہو، منو محمد نو پوچھو نا صلی اللہ علیہ وسلم کہ جدوں میں سجے پاسے سلام پھیرنا میں کہنا پتہ نہیں محمد تینوں موت نے کھبے پاسے بھی سلام پھیرن دینی ہے کہ نہیں۔ اتنا پوری کائنات دے سردار موت نو یاد کر دے تے سانو یاد ہی کوئی نہیں۔ اور قرآن دی جس سورت نو میں پڑھے ہے یہ دے اندر اللہ نے بڑی عظیم گل کیتی ہے اور قسمہ کھا کھا کے کیتی ہے، 7 قسمہ چکیاں نے رب کائنات نے۔ ادھر توجہ میرے ور رہے، رمضان دے مہینے نو پان تو بعد جس انسان نے یا عورت نے اپنے آپ نو گناہاں تو پاک نہیں کیتا، یہ دے جنہ بد قسمت بندہ کائنات دے اندر ہے ہی کوئی نہیں۔ کہ رمضان جیسا مہینہ آیا ہے تے ساڈے سر تے جوں بھی نہیں رینگی، اسی گناہ نہیں بخشائے، اپنے نامہ اعمال نو صاف نہیں کیتا، ہجے مہینہ ایسا ہے کہ فرشتے دی ڈیوٹی لگ گئی ہے، یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر، آوازاں لا رہا فرشتہ روزانہ بلا ناگا، وہ نیکیاں کرن والیا نیکیاں نو ہور زیادہ کر دے، گناہ کرن والیا اپنے گناہاں تو باز آ جا، فرشتہ روزانہ بلا ناگا۔ اور آمینہ دلال فرماندے نے افطاری دا ٹائم ہوندا ہے یا دن دا ٹائم ہوندا ہے، اللہ اپنے بندے جہنم دے کولوں آزاد کر دے نے بلا ناگا، ہر دن تے ہر افطاری دے ٹائم۔ دعا کرنا کل اللہ سانو بھی انہاں بندیاں چ شامل کر لے جنہاں نو جہنم کولوں آزاد کرنا ہے۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے انہاں نو بھی شامل کر لے، وہ دے خزانے اچ کو کمی ہے، ڈیلی بیس تے بندے جہنم کو آزاد ہو رہے ہیں۔ اور اگلی گل سنو، جنہیں پورا مہینہ آزاد ہونے نے نا تے آخری چاند رات جنوں آندے ہو اللہ نے فرشتیاں نو کٹھیاں کر لینا، میرے فرشتیوں آؤ بھائی پورا مہینہ میرے بندیاں نے مزدوری
کتے قیام کیتا ہے، کتے روزہ رکھیا ہے، کتے اعتکاف کیتا ہے، کتے قرآن پڑھیا ہے، کتے نوافل پڑھے نے، اذکار کیتے نے، افطاریاں کروائیاں نے، سریاں کروائیاں نے، افطاریاں کیتیاں نے، سارا کوئی صدقہ خیرات کیتا ہے۔ فرشتوں دسو کی کراں؟ اللہ جی تھانوں پتہ ہے، فرمایا میرے فرشتوں پھر گواہ بن جاؤ، جنہیں میں پورے رمضان چ آزاد کیتے نے اج دی رات چ انہیں ہور آزاد کر چھڑے۔ بھائی احمد صاحب نے منو آج سپیشل فون تے کیا ہے۔ اللہ اکبر۔ تو اللہ تعالیٰ ویکھو کنا غفور الرحیم ہے، او دی رحمت بڑی وسیع ہے۔ تو سانو چاہیے اللہ قسمہ چوک کے ایک گل کر رہے ہیں، توجہ ہے جی نا سارے دی ماشاءاللہ، گوڑے چھڑ دیو۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاہا ونفس وما سواہا فالہمہا فجورہا وتقواہا۔ اور میرے بندیا میں رب قسمہ پہ چکنا، اللہ نو حق حاصل ہے، مخلوق جو جدی چاہے قسم چکے پر بندے نو حق حاصل نہیں۔ اور رب دی ذات تے او دی صفات تو علاوہ کسے اور دی قسم کھائے۔ کئی ایویں بندے آندے نے مینوں دودھ پتر دی قسم ہے، مینوں فلانے پیر دی قسم ہے، مینوں فلانے گدی نشین دی قسم ہے۔ نہ کریا کر، رب دی ذات تے او دی صفات تو علاوہ مخلوق جو کسے دی قسم اٹھانا اللہ دی ذات نہ شرک ہے۔ تے رب نو حق حاصل ہے، او قسمہ پہ چکدا ہے، کتے آندا ہے وتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ کتے اللہ کہہ رہے ہیں لا اقسم بہذا البلد وَأَنْتَ هِلٌّ بِهَذَا الْبَلَدِ، کتے اللہ فرماندے نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ کیتے اللہ آندے نے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ۔ کیتے اللہ فرماندے نے یاسین، ادھر میرے حال ویکھو، والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اور کتے فیصلہ بادی اللہ کہتے ہیں، اللہ آندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بربک مجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ ایک قسمہ ساریاں ایتھے بھی کھا دیاں نہیں، وَالشَّمْسِ وَضُحَاهَا۔ اور فیصلہ بادیو قرآن وال غور کرو، اللہ آندے نے منو سورج دی روشنی دی قسم، والقمر اذا تلاہا،
مینوں چن دی چاننی دی قسم والسماء وما بناها مینوں والنہار اذا جلاها مینوں دن دی چٹیائی دی قسم واللیل اذا یغشاها مینوں رات دے نیرے دی قسم جدوں چھا جاندی ہے والسماء وما بناها مینوں آسمان دیاں بلندیاں دی قسم والارض وما طحاها مینوں بچھی ہوئی زمین دی قسم افاگے کیے ونفس وما سواها مینوں برابر کیتے ہوئے نفس دی قسم اگے اللہ دے نے فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا اور میرے بندیا دے میری او بی بی او سن لو اللہ دے نے تھانوں میں دو راہ دیتے نے ایک رستہ برائی دائی ایک رستہ اچھائی دا تینوں میں دو طاقتاں دتیاں نے ایک طاقت گناہ دیا ایک طاقت جیڑی ہے نیکی دی ہے ایک طاقت اچھائی دی ہے ایک طاقت برائی دی ہے ہن تیرے تے سارا کچھ ہے دنیا چ بندیا چاہ تو نیکی دے رستے تے چل پے یا تو برائی دے رستے تے چڑھ جا اگر برائی کر کے آئیں گا برائی دا رستہ اختیار کر کے آئیں گا پھر قیامت نو میں اپنیاں من مرضیاں کراں گا تو دنیا چ اپنیاں کیتیاں تے قیامت نو میں اپنی مرضی کراں گا پھر تیرا جہنم تیرا انتظار پہ کر دی ہے پھر قبر دے سپ تے ٹھوئیں تیرا انتظار پہ کر دینے پھر قبر دا شکنجہ جیڑا ہے تیرا انتظار کر رہے اور گناہ کر کے آئیں گا تے یاد رکھی مار مار کے تیری چمڑی ہو دیڑ دیواں گا جہنم دیاں وادیاں تیرا انتظار کر دیاں نے اگر اچھائی کر کے آئیں گا تے اللہ فرماندے نے پھر میں تینوں VIP پروٹوکول دیاں گا روزے رکھن والے قیام کرن والے ہائے ہائے افطاریاں کروان والے سریاں کرن والے قرآن پڑھن والے قرآن دیاں تلاوتاں کرن والے اتقاف کرن والے سرگی ویلے اٹھ کے گناہاں نو یاد کر کے رون والے قیامت نو آئیں گا اللہ فرماتے نے نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم اللہ فرماندے نے پھر میں تیرا دنیا چ بھی یار ہاں تے آخرت چ بھی یار ہاں ہن جدا رب یار ہوئے انہوں کہہ دی پرواہ ہے بولو بھی فرمایا نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ لکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون اللہ فرماندے نے دا ترجمہ میں کرنا ہونا اللہ دے نے جو میں چاہنا وا وہ تو دنیا چ کر کے وکھایا میری جنت چ جو تو چاہیں گا میں تینوں عطا کر دیاں گا ایتھے میری چاہت جنت تیری چاہت کیوں وجہ ایتھے میری چاہت اللہ کہہ رہے نے جنت تیری چاہت کیوں اگلی آیت جواب دے رہی ہے نزولا من غفور الرحیم اللہ دے نے میں اوتھے تیرا میزبان ہونا ہے تو جنت چ میرا مہمان ہونا ہے دنیا چ بھی رب دا مہمان آیا نا رمضان اللہ دے نے تو دنیا چ میرے مہمان دی میزبانی کیتی ہے اگلے جہان تو میرا مہمان ہوئے گا پھر میں رب تیریاں میزبانیاں کراں گا ذرا غور کر اے میزبانی کی ہے رمضان دی من سام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه
فرماندے نے جس بندے نے رمضان دے روزے رکھے ایمان دے نال سواب دی نیت دے نال او دے گناہ 83 سال دے نے او دے گناہ 50 سال دے نے او دے گناہ 60 سال دے نے اللہ فرماندے نے غفر لہو آقا فرماندے نے غفر لہو ما تقدم من ذنبی تو رمضان دے روزے رکھ کے آئیں گا میں 60 سال دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیاں گا اگلی گل سننے والی من کام رمضان اور تراویاں نہ پڑھنے والے ہو سن لو پیچھے بہ کے گپا مارنے والے ہو سن لو من کام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه تراویاں پڑھ کے آ جماعت نہ پڑھے تراویح پچھلی راتی پڑھے تہجد قیام اللیل میں ایک گل کرنا ہونا 5 نمازاں ایسیاں نے انہاں واسطے مؤذن بلند ہے تہجد دی نماز واسطے رب خود بلند ہے تہجد دی نماز رب دی لاڈلی نماز ہے تے پردے بھی اوہی نے جڑے رب دے لاڈلے نے ہاں تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون نرم تے گرم بستر چھڈ کے جڑے اٹھ پیندے نے پچھلی راتی اللہ اللہ او دی محبت دا کھو جو لیندے نے اے جیڑیاں ٹنڈاں نے اکھاں گناہاں نو سامنے رکھ کے انہاں دے وچوں آنسو کٹ دے نے اللہ دے نے میرے بندے جدو تو پچھلی راتی رونا ہے انہاں مینوں کوئی بندہ چنگا نہیں لگدا پھر میں اپنی رحمت دی چادر نہ تیرے آنسو صاف نہ کراں رحمان نہ آکھی پچھلی راتی آتے صحیح نا ایس کتاب دے اتارن والے دی قسمیں فیصلہ بادیو صدر نو اپنے تخت تے بہن دا مزہ نہیں آؤندا جنہ پچھلی راتی کمرے دیاں لیٹاں بند کر کے مسلے تے رون دا مزہ آؤندا اکھاں گلیاں کار تے بلیاں ٹلیاں چھڈ اتوں آواز آوندی ہے میں تیرے تے جہنم دی اگ نو حرام کر چھڈی میں گناہ کیتا ہے اللہ پاک فرماندے نے وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً عَمِلُوا تکبیر
سجدہ جائے گا دوجے نمبر تو نصیب شاہ جنت جائیں گے نصیب نہیں ہوئے گا نصیب پولیس تو ایک لنگے گا جو بجلی چمکتی ہے نماز دے پڑھا کرو جو تکبیر پچھلی مجرم کہن گے ایک ایسی چٹھی تے کہ تو بعد تہجد نہیں چھڑ سکدا یہ بندہ رون والا میرے محبوب دی سونی حدیث ہے اینا کو قطرہ کڈیا سو جنہ کو مکھی دا سیر ہے اللہ آندے نے میرے بندے جہنم دی آگے نی تیز ہے 7 سمندران دا پانی پا دے تے او دا ایک انگیارا نہیں بھجدا تے جیڑا میرے کولو ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڈے آئی میں اینے کو قطرے نہ تیرے تے جہنم دی آگ نو ٹھنڈا کر دینا تے تیسرا بندہ کیڑا ہے جنوں رون آوندا ہی نہیں گناہ کر کر کے دل سخت ہو گیا ہے تے رون نہیں آوندا بڑی کوشش کردا ہے اتو آواز آوندی ہے تو بڑی کوشش کیتی ہے رون دی نہیں آیا چل اکھیاں سکیاں رہ گئیاں نے تے چل بلیاں ہی ٹھلیاں کر لے اللہ بلیاں ٹلیاں ہون گیاں کی دیں گا فرمایا الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم اللہ دے نے بلیاں ٹلیاں کریں گا میں تیری زندگی دے گناہاں نو نیکیاں چ بدل دیاں گا جدوں تو آئیں گا تے جدوں میرے کو آئیں گا آنا ذرا غور کر قرآن وال فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سیئاتہم حسنات ایتھے میں ایک دو حدیث بھی نال سناواں آقا فرماندے نے کلو بنی آدم خطاؤن و خیر الخطائین التوابون دنیا دا کوئی آدم دا پتر ایسا نہیں سوائے نبی تو جیڑا گناہگار نہ ہوئے لیکن اللہ دے نے میرے ہاں سب تو بہترین گناہگار او نے جڑے گناہ کر دینے تے توبہ بھی کر دینے اگر سارے نیک ہی آ جان میں نیکاں نو ختم کر کے او لے آواں جڑے دنے گناہ کرن تے رات نو مسلیاں تے چڑھ کے رون
फैसला बादियो अल्लाह आंदे ने मेरी तौबा दा दरवाजा उदों तक खुला है जदों तक तेरे हलक च जान फसी है। जदों तेरा ये हलक खड़क जानी है दरवाजे बंद हो जाने ने। वैसे भी दरवाजा उदों तक तौबा दा खोल छड़िया जदों तक सूरज मगरब चों नहीं चढ़ेगा। किते आका फरमाते ने ताइबु मिनज़्ज़म्बि कमल्ला ज़म्ब लहू। तौबा करने वाला एवें में जिवें जिंदगी च ने गुनाह कीता ही नहीं। सिक्के बंद हदीस है। गुनाह करन वाला तौबा करन वाला एवें में कदी ओनू कहते सही ना तेरा दर छड़ के किथे जावां मैं। दर दर ते जाके दुर दुर ना कराया कर। ओनू कह तेरा दर छड़ के किथे जावां मैं किनू दिल दा हाल सुनावां मैं। बंदे अगे ना रोया कर ओदे अगे रोया कर। बंदे अगे रोएगा ये दिल च पता नहीं तरस आए ना आए। बड़े बड़े सख्त दिल बंदे भी है ना। फिर सवेरे दसेगा राती आया सी मेरे को बह के रोंदा रहा ते अल्लाह आंदे ने तू मेरे को रोना मैं तेरे बच्चियां नू भी नहीं दसदा तुहाडा अब्बा राती रोंदा रहा। मैं कदी ये भी नहीं किया तू चुप पिछे गुनाह करके हुण की लेना है। इत्थे फैसलाबाद किसे महल्ले च किसे को गुनाह हो जाए महल्ले वाले ओदा जीना ही हराम कर देंदे ने। आंदे ने महल्ला छड़ के टुर जा कोई 2 साल हो किते रह आ इस गुनाह ते पर्दा पै जाएगा मिट्टी पै जाएगी फिर आ जाई। ये आंदे ने महल्ला छड़ दे मसीह अल्लाह आंदे ने घर छड़ दे शहर छड़ दे। उतों आवाज आउंदी है पूरा साल गुनाह करके रमजान चाउन वाले आ मैं तेनू कदी आखिया ही नहीं हुण की लैन आया। बोलो भी कदी रब ने आखिया इन्ने गुनाह करके आया ते की लेना है। एक गुनाह तेरा लोकी वेखण एक गुनाह तेरा लोकी वेखण ते देवण देश नकाला। ओए लखां गुनाह तेरे अल्लाह वेखे ते पर्दे पावन वाला। ते उन्हें कज्जे ने बड़े बड़े मौलवी भी कज्जे ने बड़े बड़े मुहद्दस भी कज्जे ने। ओदा ही काम में पर्दे पांदा है मखलूक नू पता लग जे जीना हराम कर देंदे ने। नबी मूसा इमाम ज़हबी ने किताबुल कबायर च एक रवायत आंदी है कमाल दर्जे दी। नबी मूसा 70,000 दा लश्कर लैके बारिश मंगन निकले। उतों आवाज आई मूसा मी नहीं पाना एक बंदा गुनाहगार है। बारिश बंद ते फैसलाबाद जिते गुनाहगार है को नहीं बोलते नहीं ये नहीं है ना। अल्लाह अल्लाह वो बंदा गुनाह की करदा है चुगलखोर है चुगलियां करने वाला। नबी मूसा आंदे ने दसो कौन बंदा है जिदी वजह तो रहमत दा पानी बंद हो गया। वो बंदा विच बैठा है विच बैठिया ही उन्हें काल मिलाई। ओदा टेलीफोन केड़ा बिजी है वो ते 24 घंटे ईजी है। बोलते नहीं खुदा दी कसमें उतों आवाज आउंदी है तेरे आउण च देर मेरे माफ करन च देर नहीं तेरे मंगन च देर मेरे अता करन च देर नहीं। मंगदा मंगदा थक जाएगा मैं देंदा नहीं थकांगा। ऐ किसे बंदे को पैसे मंग वो तेरे ते नाराज हो जाएगा। अल्लाह दे ने अल्लाहु यगजुबु इन तरकता सवालहु। अल्लाह दे ने मेरे बंदिया मैं तेरे ते तां नाराज होना जदों मंगना छड़ देना।
ہوں ساڈے بھابیاں ہی تو ویسے ہی سختی بڑی ہے. مولوی جی امام سلام پھیرے فرضاں دعا کرنی جائز ہے؟ ہاں کیا نہیں جائز؟ کٹھیاں بھی منگنی چھڑ دیتی تے کلیاں بھی منگنی چھڑ دیتی. بول دے نہیں. ایڈا وڈا مجمع ہے. میں کسی نو پوچھا بھی روز دعا کون کردا ہے؟ اکا دکا بندے ہون گے. تھانوں کیا سی 11 تو نہیں منگنا، تو رب کو بھی منگنا چھڑ چھڑیا. بولتے نہیں ہوں. اس طرح ہی ہے نا. تھانوں کیا سی 11 تو منگنا نہیں، تساں کیا اساں رب کو بھی نہیں منگنا. یہ بندہ وچ بیٹھا ہے. ایویں ہے نا. آندا اللہ تینوں پتہ ہے میں گناہگار ہاں. جیڑا بندہ چگل خور ہے لا یدخل الجنت قطات. چگل خور بندہ کدی بھی جنت داخل نہیں ہوئے گا. یہ بندہ وچ بیٹھا. اللہ تینوں پتہ ہے یا مینوں پتہ ہے؟ اے نال دیاں نوں پتہ لگ گیا انہاں مینے دے دے کے مار چھڑنے. اللہ ایک واری معاف کر دے. بدل آیا برس پہ ہے. نبی موسیٰ دے نے اللہ انہاں 70,000 چوٹ کے بھی کوئی نہیں گیا تے اللہ بھی آ گیا ہے. فرمایا میرے موسیٰ اج میرے بندے نہ صلح ہو گئی. اللہ او دا نا کیا جدے نا صلح چپ کیتیاں کر لیا. فرمایا موسیٰ میں جدو ناراض سا میں او دا نا نہیں تینوں دسیا ہن تے پھر راضی ہو گیا. انہاں تے عیباں دے پردے میں نہ پاواں تے کون پائے. خدا دی قسمیں انہوں تیرنا بڑا پیاری. ایس کتاب دے اتارن والے دی قسمیں 100 رحمت دا درجہ ہے. اللہ دے نے ایک درجہ میں دنیا ہی تقسیم کر دیتا ہے. پرا پرا نا، ماں باپ نا اولاد، خامد بیوی تے بچے ماں باپ نا، آپس چسی یار سارے اسی پیار کرنے آ. رحمت دیکھ درجے دی وجہ تو بچہ پیشاب کر دے جگہ گلی ہو گئی، ماں نے چک کے سکی جگہ تے پایا. پھر پیشاب کیتا سو ماں نے چک کے سینے تے لٹا لیا تے نال تھپکیاں مار دیے تے نال آندھی کدی تے سیانا ہو ہی جائے گا. جدوں سیانا ہویا سب تو پہلو گالا ماں نو کڈدا ہے. کدی پیو دے وکھی پیندا ہے، کدی پیو نو گلمیوں پھڑدا ہے، اچھی اچھی بکواس کردا ہے ماں باپ دے نال، ماں باپ دیاں نافرمانیاں کردا. اللہ اللہ ہن ماں نے چوک کے سینے تے لٹایا، گلی جگہ تے آپ پہ گئی. اتو آواز آندی ہے میرے آ بندیا جنوں میں ایک رحمت دا درجہ دیتا ہے وہ تینوں گلی جگہ تے لٹانا پسند نہیں کر دی تے 99 درجے رحمت دے میرے کول نے، میں تینوں جہنم چ جلانا کیویں پسند کراں. تینوں پتہ ہی نہیں تیرے رب نو تیرنا کنا پیار ہے. گناہ تینوں جہان معاف نہیں کردا، رحمان بڑی چھتی من جاندا. بول دے نہیں. بندہ نہیں مندا، رحمان مندا ہے. رحمان مندا ہے. میں مسجد چ بیٹھا باب وضو ہاں، قرآن اگے پیا، میرے مرکز دے نال دی جگہ سی، کنے سالاں تو مگر لگے سا. میں عمرے واسطے گیا، ملتزم دے سامنے کھڑا، مینوں ایک چوری بھی اتھے یاد آیا. چوری ملتزم دے سامنے کھڑا، کوئی ڈیرے دار سی، چودھری سی. آندا میں اپنے ڈیرے تو آج تک کدی کسے نو خالی نہیں موڑیا تے میں ہن تیرے ڈیرے تے چل کے آ گیا. تیرے ڈیرے دے رواج دا مینوں نہیں پتا. میں تیرے ڈیرے تے چل کے آیا. میں اتھے دعا کیتی، پاکستان آیا، 22 جنوری نو پہنچیا، رمضان دا پہلا روزہ، سری دا ٹائم. میں رب نہ کلی پائی، اللہ جگہ چاہی دی ہے، تو منان تے آئے تے من جان گے. رب کبریا دی قسم سرگی دے ٹائم میں دعا کیتی. اے میرا یار ملک سرفراز بیٹھا ہے، یہ 10 بجے انہاں کو آگے بہ گیا. انہاں نے کیا سی جگہ دینے ہاں.
کہنے لگے جگہ دیاں گے 14 لاکھ تو دیاں گے، لاکھ روپیہ کٹایا 3 مہینے دے ٹائم تو ایک دن بھی اتے نہیں دینا. میں جدو جا کے بیٹھا نا میں کیا سال تک پیسے دیاں گا. آندے نے پسروری صاحب تہاڈا چہرہ ویکھ کے تہاں جو کہہ چھڑیا سانو منظور ہے. ایس کتاب دے اتارن والے دی قسم کھا کے کہنا جیڑی دعا کیتی ہے رب نے اج تک خالی نہیں موڑی. صحیح بخاری دی روایت ہے اللہ آندے نے جدو بندہ میرا ہوندا ہے نا تے پھر میں رب دی ذہن چ جے گمان ہی ہوندا ہے اللہ کام ہونا چاہیے میں دا گمان ہی پورا کر دینا. تیرا توکل تے ہوئے ہو دے تے بھروسہ تے کر کے ویکھ. قرآن کی کہندا ہے فَلْيَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. جدوں تو بھروسہ میرے تے کرنا ہے میں رب بھی کافی ہاں. پھر کسے قبر شجر تے جان دی لوڑ ہی نہیں. انہوں آکھیا کر تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وخا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سی وحدت ناد وجہ دے تو. اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے. اللہ جنہیں بندے بندیاں آئے نہیں رمضان دا مہینہ اللہ رحمت دا خزینہ نیکیاں دا سیزن ہے. اللہ تیری رحمت بھی ٹھار چاہیے. اللہ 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 تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے تے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو. نعرہ تکبیر حق مسلک اہل حدیث حضرت مولانا قاری محمد یوسف پسروری صاحب. ایک خیر دا چٹکا. تے اگلی گل بڑی کمال دی جے فیصلہ بادیو اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں. ایویں در در تے جا کے دور دور نہ کرایا کر. ہر چیز تیرے میرے جسم تے ڈبل اکھاں دو ہاتھ پیر دو کن دو سر او تیرا سر بھی ایک جھکان واسطے میرا در بھی. جیڑا سر در در تے جھکے ہو سر نہیں. اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں. ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں. ساڈے پاپاں دی گٹھری پھول نہیں. ایک نظر حیا دی پا دے تو. اللہ وے رمضان چاہے نہیں کتوں کتوں چل کے آئے تیرے بندے بندیاں ربا آن ڈگے در تیرے تے رکھ آساں فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے می رحمت والا پا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سی وحدت ناد وجہ دے تو. اللہ سانو اس گل تو انکار نہیں پاپی ساڈے جیا وچ سنسار نہیں پر تیرے جیا کوئی غفار نہیں. جا بخش دیتا ہے فرما دے تو. جا بخش دیتا ہے ہائے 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 جا بخش دیتا ہے فرما دے تو.
قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا قل یا عبادی میرے بندیاں نو کہہ دیو میری رحمت تو نا امید نہ ہون. دوسرا مقام ایتھے بھی عبادی آیا ہے نبّئ عبادی انی انا الغفور الرحیم. میرے بندیاں نو کہہ دیو میں غفور الرحیم ہاں. نبّئ عبادی تیجے مقام تے اللہ کی آندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي. قرآن اج میں تینوں کتھوں کتھوں سناواں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. میرے بندے میرے بارے سوال کر دینے سونیا کہہ دے میں قریب. اللہ گھنٹہ کر قریب سمندری روڈ قریب شالامار قریب فلانا قریب قریب. فرمایا نہیں نہیں نحن اقرب الیہ من حبل الورید. میں تیری شارگ تو بھی نیڑے ہاں. سنن تے ویکھن دے اعتبار نہ شارگ تو بھی اللہ نیڑے وے. ذات دے اعتبار نہ اپنے عرش تے وے الرحمن علی العرش استوى. ذات دے اعتبار دے لحاظ نہ عرش تے وے کس حالت چے کیویں وے اے دا سانو کوئی پتہ نہیں. اللہ دے نے سنن تے ویکھن دے اعتبار نہ تیری شارگ تو نیڑے آ. ایویں نہ آکھیا کر میری سندا نہیں بابے دی موڑ دا نہیں. کی ہویا جس بابے نے کدی استنجا نہیں کیتا پاکی پلیتی دا نہیں پتا وہ دی موڑ دا نہیں. آج جنہیں چرسی پنگی لے پئے نے نا فٹ پاس آدھے پنگ پی علی ہم تیرے ہیں جہنم کے لیے وابی بتھیرے ہیں. آدھے نے کہ نہیں وہ بولو دے صحیح. میں قیامت نو جنہیں پنگی نے جنہیں چرسی نے نا سارے قیامت نو جان کے نا علی علی کر تے حضرت علی کہن گے یا اللہ سارا کھوٹا مال میرے واسطے رکھیا ہے. کوئی بندے دا پتر میرے واسطے نہیں لبا. جنہاں نو نماز نہیں آوندی کلمہ نہیں آوندا بڑا مشرک پریشان. مشرک بڑا عجیب آندا ایتھوں عبد القادر سندا ہے جیلانی ڈائریکٹ قبر والا سندا ہے ڈائریکٹ علی اجویری سندا ہے ڈائریکٹ تے رب سندا ڈائریکٹ نہیں ان ڈائریکٹ. ساڈی فلانے اگے بابے دی پھر دھر درگاہ بولو کوٹھے دے چلنا ہوئے پوڑی دی لوڑ ڈی سی نو ملنا ہوئے چپڑاسی دی لوڑ. رب آندے نے فلا تضریبوا للہ الامثال. میرے نا مثالاں بیان نہ کریا کر مینوں ایویں لبنا اے بیا بانے اندر میں تے وسنا ہاں تیری جان اندر. ذرا سوچ تے مار دھیان اندر کہو لا الہ. میرے ملن نو لگدا کرایا نہیں. بابیاں دیاں قبراں تے جائیں گا موٹر سائیکل تے جائیں گا تیل لانا پئے گا کرایا بھی لانا پئے گا.
ਮੰਜੀ ਤੇ ਲੰਮਾ ਪਿਆ, ਮੰਜੀ ਦੇ ਨਾਲ ਮੁਸੱਲਾ ਸੁੱਟ, ਉੱਠ ਕੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਖਲੋ ਜਾ, ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਲੱਗੇ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਮਿਲਨ ਨੂੰ ਲੱਗਦਾ ਕਰਾਇਆ ਨਹੀਂ, ਮੈਂ ਕੋਈ ਦੂਰ महल बनाया नहीं, और चौकीदार भी कोई किसी बंदे नूं मुश्किल पई, वो आया था कि मुश्किल कुछा सुता है, वो खराटे मारन डे है, ਇਹਦੀ ਮੁਸ਼ਕਲ ਦਾ ਕੀ ਬਣੇਗਾ ਭਾਈ, ਉਹ ਤੇ ਆਪਣੀ ਮੁਸ਼ਕਲ 'ਚ ਫਸਿਆ, ਬੋਲਦੇ ਨਹੀਂ। ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਹੋਏ ਜਿਹਨੂੰ ਨੀਂਦਰਾਂ ਆਉਂਦੀਆਂ ਹੀ ਨਹੀਂ। ਅੱਲਾਹੁ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लाहु वल हय्युल कय्यूम ला ताखुज़ुहु सिनतुन वला नौम। ओए रवा जागदा मैं कदे सौंदा नहीं, राखी जग दी करा अंग लाउंदा नहीं, तू फिर भी मेरे बूए क्यों नहीं होगा। उन्हां को जाना जिन्हां नूं पता ही कोई नहीं कबरां च किवें पए ने। बोलो, जिन्हों नवाया आप, कफनाया भी, मंजी ते लम्या भी आप, मंजी चुक के कब्रस्तान आप आंदी है, कबर च आप लाया, मिट्टी उत्ते आप पाई है, सारे कम आप कीते नहीं, मुड़ के आंदा बाबा हुण मेरे कम करदा है, जुमे रात नूं फेरा भी मारदा। अल्लाहु अकबर कबीरा। जरा गौर कीजिए कुरान की आंदा है, ये जेड़े कबरां च मना मुई मिट्टी थले पे ने सुनदे नहीं। वमा यस्तविल आमा वल बसीर ज़ुलुमातु वलन नूर वलज़िल्लु वलल हरूर वमा यस्तविल अहयाउ वलल अमवात इन्नल्लाह युस्मिउ मन यशाउ वमा अंत बिमुस्मिइम मन फिल कुबूर। मेरे महबूब इन्हों कह दे, अन्ना ते सजाखा बराबर नहीं, धुप ते छां बराबर नहीं, अंधेरा ते रोशनी बराबर नहीं, ते मुर्दे ते जिंदे बराबर नहीं। बेशक अल्लाह जिन्हों चाहे सुना दे। मेरे आ महबूबा, ए जेड़े कबरां वाले ने, इन्हों तू भी नहीं सुना सकदा। ये कुरान है, मैं अपने कोलों तर्जमा नहीं कर रहा। जे तर्जमा गलत होए, रब्बे किबरिया दी कसमें कदी मसलक अहले हदीस दे स्टेज ते नहीं आवांगा। गुनाह तुपणगे रोन दे नाल, गुनाह तुपणगे नमाज पढ़न दे नाल, गुनाह साफ होणगे कुरान पढ़न दे नाल। रमजान च कुरान पढ़िया कर। रमजान ते कुरान दा बड़ा गहरा तल्लक। हजरत इमाम शाफी रहीमहुल्लाह रमजान च 60 कुरान खत्म कर दे। एक कुरान रात नू पढ़ दे, एक कुरान दिने पढ़ दे। हजरत इमाम बुखारी 41 कुरान पढ़ दे रमजान च। सारियां महफिलां खत्म ने, कुरान शुरू है। रमजान ते कुरान दा बड़ा गहरा तल्लक है। आम दिना च कुरान पढ़े 10 नेकियां, रमजान च कुरान पढ़े एक हरफ दियां 70 नेकियां। सवेरे 10वां रोज है, मैं सवाल करा असी किन्ना कुरान पढ़े? बोलो ना जरा। आका फरमांदे ने, एक बंदा ओ है जेड़ा दुआ च मंगदा पिया, दूजा बंदा होए जेड़ा नफला च मंगदा, तीसरा बंदा होए जेड़ा कुरान पढ़दा मंगदा नहीं।
उत्तों आवाज आउंदी है दुआ च मंगण वाले नू मिलेगा, नफलां च मंगण वाले नू मिलेगा। ओए कुरान पढ़न वाले तू कुरान पढ़ना मंगदा नहीं। फरमाया तेरे ज़हन च जो गुमान आएगा मैं बगैर मंगन तो ही पूरा करदा जावांगा। माशाअल्लाह बाबा भी खब्बी बां कमांदे ने बाबे हरी। हाँ ये जरा गौर कीजिए, तवज्जो मेरे वल। तू कुरान पढ़ी जा बगैर मंगन तो मैं रब अता करी जावांगा। एक सिहाबी आउंदा है आन के आंदा है महबूब जी मेरा छोटा भाई कुरान पढ़दा है, मैं बाहर कम करना वा, ओनू कहो सू सवेरे कुरान पढ़े मेरे ना कम भी करे। आका फरमांदे ने मेरे यारा तेरा छोटा भाई घर च कुरान पढ़दा है, ओदे कुरान पढ़न दी वजह तो अल्लाह तेनू रिज़्क अता करदा है। एवें ना क्या कर मेरी दुकान दी बड़ी सेल है, मेरा कारोबार बड़ा है, तेरी बीवी घर च तेरी मां या बेटी घर च कुरान पढ़ रही है, उन्हां दे कुरान पढ़न दी वजह तो अल्लाह रिज़्क तेनू दे रहा है। कित्थे गया वो दौर जदों छोटे छोटे हुन्ने सन असीं, साडे बुजुर्ग साडे बाबे वड्डे वड्डे कुरान रखे होने ते वेड़े च बह के ना सराणे ते कुरान मोटे मोटे लफ्ज़ां वाला खोलिया, सारा दिन उच्ची उच्ची उन्हां कुरान पढ़ना। सुबह हुण दिन चढ़दा है फेसबुक खुल जाती है, कुरान उत्थे किन्ने पढ़ना, बोलते नहीं। रमजान का महीना है फेसबुक चला रहा है, जेड़ी उंगल उत्ते फेरना एक कुरान दियां 17 ते नहीं फिरदी। अज ये फेर कियामत नूं इन्हां उंगलां नूं इस तरह करके ज़बानां मिल जाणगियां, ऐ ज़बान बंद हो जाएगी। अल यौम नख्तिमु अला अफवाहिहिम व तुकल्लिमुना ऐदीहिम व तशहदु अर्जुलुहुम बिमा कानू यक्सिबून। ऐ ज़बान ते ताले लग जाणगे, तेरे हाथ ते पैर तेरे जिस्म दा लूलू तेरे खिलाफ गवाहियां देगा। छड्ड दे गुनाह ना करया कर, नेकी वाले पासे आ जा। जदों क़यामत नूं नेकियां दे अजर मिलणगे, रब ने कसमां चुक के की किया 7 कसमां। कद अफलाह मन ज़क्काहा, वो बंदा फलाह पा गया है जिन्हें अपने आप नूं गुनाहां तो पाक कर लिया है। वकद खाब मन दस्साहा, वो बंदा तबाहो बर्बाद हो गया है जिन्हें अपने आप नूं गुनाहां च दब लिया है। केड़े वेले हकीम लुकमान याद आए, आम बंदे सन, नबी नहीं सन, लेकिन रब नूं इहदे नाल यार प्यार बड़ा सी। हकीम लुकमान दी हर गल नूं रब ने कुरान बना के ना ओदा सूरा लुकमान नाम रख के मुहम्मद दे कलबे अतर ते नाजिल कर दी। बच्चे नूं बिठाया ते आंदे ने पुत्र और तुसी भी अपनी औलाद दी तरबियत करनी है, सूरा लुकमान पढ़िया करो। सूरा लुकमान पढ़ो। पुत्रा ला तुशरिक बिल्लाह इन्ना शिरक लजुल्मुन अजीम, शिरक ना करी बड़ा वड्डा गुनाह। पुत्र नमाज पढ़ी, ज़कात दई, मां बाप दा अदब करी, एहतराम करी, आकड़ के ना चली। जे तू आकड़ के चलेगा जमीन नहीं फाड़ देगा,
پہاڑ تے نہیں چڑھ جائے گا پتر جے گناہ کرے گا وہ بھی قیامت نو اللہ نے پہاڑاں دیاں تھلیوں تیواں چو تیرے سامنے لے ہونا ہے اگر نیکی کرے گا وہ بھی سامنے آ جائے گی تے اچھی اچھی نہ بولی جویں گدے بول دینے یہ ساریاں تربیتاں کیتیاں تے نال آندے نے میرے پترا گناہ کر ضرور کر پر گناہ اونا کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی آگ نو سہ لے تھانوں بھی اجازت ہے تسی بھی کرو پر انہاں کو کریا جے جہنم دی اگ نو سہن دی سکت ہے جے دنیا دا سورج 9 کروڑ 26 لاکھ میل دور ہے تے جے او دی دھوپ اسی برداشت نہیں کر سکدے تے پھر جہنم دی اگ برداشت کر لیں گے بولو تے صحیح نا نہیں تے پھر گناہ کرنے کیوں آ بولو ہر گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں ہر نیکی نو چھوٹا سمجھ کے چھڈنا نہیں یہ کلیہ اپناؤ بعض دفعہ وڈیاں نیکیاں بھی کم نہیں چھوٹیاں بھی بندے دی نجات دا سبب بن جاندی ہیں دوجی بات کئی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ زمین دی اس جگہ تے کریں جتھے تیرا رب تینوں ویندا نہ ہوئے بولو کوئی ایسی جگہ وکھاؤ جتھے رب ویندا نہیں او دا ویکھنا لا محدود ہے او دا سننا بھی لا محدود ہے اللہ دے کالی شاہ چٹان ہوئے او دی تھلے تیچ کالی کیڑی چل دی ہوئے میں عرش معلا تو چلن والی کیڑی نو وینا ویاں او دے قدماں دا کھڑاک بھی سننا ہوا تو او دے کو چھپ سکنے بولو بھی یار تے جے چھپ نہیں سکدا پھر انہوں گناہ وکھان واسطے کرنا ہے نبی یوسف نو بی بی لے گئی 7ویں کمرے چ تے جدوں لے گئی سارے دروازے بند کر لے تے دا ایک نکر چ بت پیا سی جنوں پوجدی سی خدا نو او دے اوتے ایویں کر کے نے کپڑا پا دتا تے نبی یوسف آندے نے بی بی اے کی کرنی ہے بھئی فرمایا وے یوسف مینوں اپنے رب کولوں گناہ کردیاں شرم آوندی ہے نبی یوسف آندے نے بی بی تیرا رب پردے پایاں لک جاندا ہے میرا رب جیڑا 7ویں کوٹھری چ وی ویندا ہے آندی ہے یوسف ساریاں گلاں چھڈ قالت ہئی تلک وے یوسف میرے ول ویکھتے سہی تے نبی یوسف آندے نے بی بی تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں بی بی تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں تیرا تے پردے پایا لک گیا او لکدا نہیں او چھپدا نہیں نظر پیا یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی تے کی آندے نے جد میری نو داغ نہ لائی ویکھی پترا تیر تو نبی تیرا باپ یعقوب نبی تیرا دادا اسحاق نبی تے پردادا ابراہیم بھی نبی جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے اوے منع کیتا سی خواب نہ دسی لا تک سس رویا گا منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں اس گلوں اج پئی جدائی تے پھر نہ ملیا مینوں تے
تیسری گل کہندے نے حکیم لقمان پترا گناہ اوتھے کر جتھے تیرا رب جڑا ہے جتھے دوسری گل جتھے ویندا نہیں تے تیجی گل اے وے پترا گناہ زمین دے اس ٹکڑے تے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے. آج دی کانفرنس دا سبق یاد کر کے لائی. ہن کوئی زمین دا ٹکڑا ایسا ہے جڑا رب نے بنایا نہیں. للہ میراث السماوات والارض. اسی عارضی وارث ہاں وہ حقیقی وارث ہے. بابے دا انتقال ہونا ہے تے دی وراثت دا انتقال نال ہی پتراں دے نا. بابے دی وراثت دا انتقال بیٹے دے نا تے بابے دا انتقال زمین دے نا. بول دے نہیں تے ہن اسی عارضی وارث ہاں. ساڈے پلاٹ تے کوئی قبضہ کرے کرن دیندے ہو؟ بولو بھی یار. زمین تے قبضہ کرے کرن دیندے ہو؟ اللہ دے تو عارضی وارث ہے. تینوں شریک وارا نہیں کھاندا. میں پوری دنیا دا حقیقی وارث ہاں. مینوں شریک کیویں وارا کھائے ہوئے؟ دمشق دی جامعہ مسجد ایک بندہ مسئلہ پوچھنا آیا مولوی جی میں فلانے پنڈ تو چل کے آیا شرک کنوں آندے نے؟ مولوی صاحب آندے نے رہنا ہی کہ جانا ہی؟ آندا نہیں میں رہنا ہے رات دے ٹائم میں کتے پیدل جانا ہے. چند رات اوتھے رکھیا میں باری سی نال منجی ڈا دیتی وہ مہمان دی نال رہائش سی. مولوی صاحب بہ کے گپاں شپاں وہ مار دے رہے گلاں گلاں. ادھی رات ہوئی بیوی نہیں جا کے آدھے لے بھی مہمان آیا ایک بڑا تگڑا تے بڑا اہم بڑی دوروں. سویرے ادھ کو آٹا گنی تے انہوں پانی نہیں لانا دیسی گھیو چ گن نہیں تے تلویں جے رکھ کے 3 کو پرونٹھے بنا. گل دی سمجھ آ رہی؟ تے 8-10 آنڈے نال بنا لیا دیسی. وہ مولوی دی بڈھی آندی ہے کیڑا مہمان ہے جڑا مولویاں دے گھروں آنڈے کھان آ گیا ہے؟ یہ کیڑا جے مہمان انہاں مولویاں دے گھروں دے کہے نو بئی لسی نہ لبے آنڈے کھان آ گیا. کیوں بھائی؟ شیخ بلال اللہ اکبر کبیرہ وہ آندا بس مہمان آیا میرے واسطے ایک رشتہ لے کے ایویں انہوں آنڈے نہیں کھوان دیا میں تلوے پرونٹھے. آندا بڑی خوبصورت کڑی ہے تے مولوی جی انہیں دین پڑھیا مکمل عالم ہے وہ دا نکاح کرنے وہ بھی دین پڑھائے تسی بھی پڑھو. مولوی دے یہ گل مکمل نہ ہوئی مولوی دی بڈھی نے گالاں دی فیرنگ کھول دیتی وچے ہی مہمان نو تے وچے ہی میزبان. وہ باری اگے منجی سی انہیں باری اندروں جا کے کھول چڑی سی وہ ڈائریکٹ گالاں ہن مہمان نو پی رہی ہیں وچے ہی میزبان نو. وہ ذرا کو چپ ہون لگے مولوی پھر چھیڑ دے وہ پھر گالاں نو شروع ہو جائے. رات ایویں لنگ گئی سردی دیاں راتاں. سویرے نماز پڑھی مہمان نے مولوی صاحب نے کیا سی نماز پڑھا کے بواں گا پھر مسئلہ پوچھی سارے نمازی کٹھے ہون کے پھر دساں گا شرک کنوں آندے نے. مولوی صاحب نے نماز پڑھائی مہمان نے جتی پھڑی تے نکلن دی کیتی. مولوی صاحب آندے نا اورا مسئلہ تے پوچھ جا. آندا مولوی جی مسئلہ تے تہاڈی بڈھی نہیں رات دا حل کر چھڑے. اے او کیویں؟ فرمایا جڑی چھوٹے جے گھر دی مالک ہے انہوں اپنا شریک وارا نہیں کھاندا تے جڑا پوری کائنات دا مالک ہے انہوں شریک کیویں وارا کھائے. الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم انا اسألک بان لک الحمد لا الہ الا انت الحنان المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ جو سنیا سنایا عمل دی توفیق دے دے. اللہ سانو صحیح معنی اج قرآن حدیث دا تابعدار بنا دے.
اللہ شرک و بدعت تو آوازار کر دے، توحید و سنت دا سانو پیار کرن والا بنا دے۔ اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، اللہ جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، اللہ حضرت حافظ حامد صاحب دا قرآن سنانا قبول فرما۔ میرے اللہ اس نوجوان دی جوانی چ برکتاں عطا فرما۔ اللہ پائی بلال، شیخ بلال، پائی حافظ عاطف صاحب دے والد محترم حاجی امین صاحب، اللہ تعالیٰ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرما۔ انہاں دی والدہ محترمہ نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرما۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے اللہ انہاں سارے انو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ اللہ جو سنیا ہے سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرما۔ میرے اللہ سنو زیادہ تو زیادہ قرآن پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نہیں نیک سوالے بیٹے عطا فرما۔ اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں بیٹیاں عطا فرما۔ اللہ رمضان دے جڑے روزے رکھے نے رکھنے نے اللہ قبول فرما۔ رمضان دا قیام قبول فرما۔ رمضان دیاں سریاں افطاریاں قبول فرما۔ رمضان دے جیڑیاں بچیاں پریشان نے اپنے سسرال اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما۔ اللہ جڑے بچیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے ماں باپ اللہ انہاں دیاں آسانیاں فرما۔ میرے اللہ ساڈے بھائی ناصر صاحب اللہ انہاں نو نیک صالح نورینہ اولاد عطا فرما۔ اللہ میرے بڑے پیارے بھائی حافظ عاطف صاحب دے بیٹے اے عبداللہ اللہ انہوں قرآن دا قاری قرآن دا حافظ بنا۔ ساڈے شیخ بلال صاحب دے جنہیں گول گپے نے اللہ انہاں نو بھی قرآن دے قاری بنا، اللہ دین دے عالم بنا۔ اوچی کہو آمین۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے نا انہاں دیاں اولاداں نو بھی دیندار بنا۔ اللہ جنہیں بندے بندیاں آئے نہیں سب دیاں اولاداں نو دیندار بنا۔ اللہ جڑے نمازی قرآن سن دے نے ساڈے حافظ احمد صاحب کو اللہ انہاں دا سننا حافظ صاحب دا سنانا قبول فرما۔ اللہ رمضان دی ایک ایک نیکی اپنی بارگاہ قبول فرما۔ اللہ بیماراں نو صحت عطا فرما۔ اللہ بیماراں لاچاراں نو صحت عطا فرما۔ ایک ہور بھی اللہ حاجی عبدالستار صاحب دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ ایک ہور بھی دعا کرنی ہے جڑا ساڈی فوج افغانستان دے اندر لڑ رہی ہے اپنی فوج واسطے دعا تہجد بھی نہ چھڈیا کرو۔ انہاں دیاں ایڈے ایڈے سونے نوجوان نکے نکے بچے نے انہاں دے یار وہ جدو روندے نے نا انہاں دا باپ شہید ہو گیا، کوئی لیفٹیننٹ شہید ہویا، کوئی کرنل، کوئی کیپٹن، اپنیاں جاناں تھوڑے ملک دی وجہ تو وہ دے رہے نے۔ تسی رات نو سکون نہ گھراں چ ستے ہو تو وہ سرحدات دی حفاظت کر رہے ہیں۔ اللہ تعالیٰ ساڈی فوج دے ہر جوان دی حفاظت فرما۔ میرے اللہ میری فوج دے ہر جوان دی حفاظت فرما۔ اللہ جویں بدر دے اندر تو نبی دے صحابہ دی مدد کیتی سی اللہ اس طرح میری فوج واسطے بھی آسمان تو فرشتے بھیج اللہ انہاں دی بھی مدد فرما۔ میرے اللہ میری فوج دے ہر جوان دی حفاظت فرما۔ اللہ میری فوج نو تابندہ قیامت تک زندہ رکھ۔ فیصلہ آبادیو اگر تھوڑی فوج ہے تھوڑا ملک ہے، تھوڑی جان ہے، تھوڑا سکون ہے، فوج نہیں تے کچھ بھی نہیں۔ اس واسطے چول چبلٹ دے کہن تے فوج دے خلاف نہ ہویا کرو۔ اللہ تھوڑی فوج دی حفاظت فرما۔ اللہ ساڈی فوج نو کامیابیاں نہ ہم کنار فرما۔ کتے بلوچستان چ جانا دے رہے نے، کتے افغانستان ایک پاسے وے، ایک پاسے انڈیا ہے، ایک پاسے اسرائیل ہے، کنے دشمن نے۔ اگر اج تھوڑی پاکستان دی فوج نہ ہوندی تو تھوڑا نام و نشان صفائے ہستی تو مٹ جانا سی۔ جنہ ملکاں دیا فوجاں نہیں انہاں دا پتہ کرو کی بندا ہے پیا۔ شام دا کی بنیا ہے بول دے نہیں، فلسطین دا کی بنیا ہے نے۔ میرے بھائی جان اے اللہ دا شکر ادا کرو، اگے دعا کرو اللہ ساڈے پاکستان دیا جنیاں ایجنسیاں نے جننے ادارے نے دن رات تھوڑے پاکستان دی حفاظت واسطے کام کر رہے نے اللہ انہاں ایجنسیاں تے اداریاں دی بھی حفاظت فرما۔ اللہ ساڈیاں ایجنسیاں تے اداریاں دی حفاظت فرما۔ اللہ اس ملک نو ہر قسم دی دہشت گردی تو محفوظ فرما۔
اللہ میرے ملک نو امن پیدا فرما، اللہ میرے ملک دے اندر امن پیدا فرما، اللہ ادا دشمن ملک چے یا باہر ہے اس ملک دے دشمناں نو نستو نابود فرما، اللہ ساڈے چیف آرمی دے اللہ انہاں دی جوانی چ برکت عطا فرما، اللہ جڑی جڑی فوج جنہ جنہ سرحدات تے لڑ رہی ہے اللہ ہر سپاہی دی حفاظت فرما، اللہ اس ملک نو قسم دی بدامنی کو محفوظ فرما، میرے اللہ میرے ملک دی بدامنی نو ختم کر دے، اللہ دہشت گردی دا خاتمہ کر دے، اللہ دشمناں نو صفائے ہستی تو مٹا دے، ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما، اللهم اشف مرضانا مرض المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، اللہ اس مجمع جنہ جنہ دے والدین فوت ہو گئے انہاں دی بخشش فرما، اللہ میرے امی ابو میرے چاچو میری اہلیہ میرے بھائی جتھے لیٹ کے آرام کر رہے نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما، ساڈے بھائی مرزا دیاں 2 بیٹیاں نے انہاں دی شادی ہوئی ہے انہاں دی اولاد کوئی نہیں، دعا کرو اللہ انہاں میریاں بچیاں نو نیک صالح نورینہ اولاد عطا فرما، ساڈے ملک سرفراز صاحب دی اللہ کاروباری پریشانیاں دور فرما، ساڈے بھائی حافظ عاطف صاحب اس طرح بھائی حامد صاحب ساڈے شیخ بلال صاحب انہاں دے چوتھے بھائی شیخ ناصر صاحب اللہ انہاں تمام بھائیاں دے رزقاں وچ برکتاں عطا فرما، اللہ جننے کاروباری آئے کوئی ہر بندہ ہی کاروبار دی وجہ تو پریشان ہے، اللہ اس رمضان دی برکت دے نال ساڈیاں کاروباری پریشانیاں دور فرما، میرے اللہ نبی دی شفاعت نصیب فرما، قبر حشر دیاں سختیاں کو محفوظ فرما، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم، پائی محبوب لائی پائی عبداللہ صاحب جنہیں سیڑیاں لے آئے انہاں دی اس کوشش محنت نو اللہ قبول فرما، بیچارے بلا معاوضہ کوئی لالچ نہیں طمع نہیں، ہر جگہ تے اپنی نیندر نو قربان کرنا اور خطابات دا بنانا پھر انہوں میڈیا دے چاڑنا، یہ نیکی دا ایک بہت بڑا آلہ ہے، اللہ تعالیٰ انہاں میرے بھائیاں دے رزق چ برکات نازل فرمائے، اللہ جنہیں بے روزگار نے روزگاریاں عطا فرما، جنہیں ساڈے عزیز و اقارب ہسپتالاں کرانج بیمار پے نے شفاواں عطا فرما، اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا، ساڈے بچیاں نو اللہ نیک بنا، ساڈیاں نسلاں چو اللہ دین ختم نہ کری، اللہ تمام پریشانیاں گھریلو دنیاوی اللہ پریشانیاں دور فرما، جنیاں میریاں ماواں بہناں بیٹیاں تشریف لے آئیاں اللہ میری ہر بیٹی بہن دے گھر چ امن پیدا فرما، اللہ انہاں میریاں اللہ اپنیاں بندیاں دا آنا قبول فرما، اپنے بندیاں دا آنا قبول فرما، اللہ انہاں اپنے بندے بندیاں نو دنیا آخرت دیاں ساریاں نعمتاں نال مالا مال کر دے، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین۔